اسلام دا شان زیادہ ہے کچھا پروانہ کتابہ کل ہوئن قرآن دا شان زیادہ ہے محبت نال درود پاک فقیر دی حاضری صلی اللہ علیہ رسول اللہ کفنی پاتے گن کیا چاہتے گن جو ریشمیت لف پیندے ہن دو غد دے کفنی پاتے گن کیا چاہتے گن ہاتھ خالی کفن دے بارو ہن ہاتھ دنیا نو دکھلاتے گن کیا چاہتے گن کتے رہ گئے تاج سکندران دے کتے رہ گئے قدرہ دے او شاہ تاج لہاتے گل کیا چاہتے گل صدقیتے پروانیاں اے نصیحت تہے جو بے دیوار نساتے گل کیا چاہتے گل اتھے ہر شئے سٹ کے تر جلنے تن کوئی ہمرائے بخت ہو سی دو غزی لیر بند ہو سو ہر سوچ سجن دے پشتوں سے ہتھ کھاما پریوانے لوگا دے او پر تالی اٹھا یا گلستوں سے ای پلتے کردہ دے کے جل او پلتے ناکا سختوں سے گزریا ویلا نہیں ہویا ویلا گزریا ویلا بل ہاتھ نہیں ہویا ویلا کار گھن تو بارب تے رسول منا ویلا گزریا ویلا بل ہاتھ نہیں ہویا ویلا قبر چکر مڑ روشنی قرآن دی قبر چکر ہون روشنی قرآن دی کر لے خریدی اج جن سے ایمان دی کر لے خریدی اج جن سے ایمان دی جگ دے جنجالا وچ پھر نہیں پاونا گزریا ویلا ہاتھ نہیں ہویا منا گزریا ویلا ہاتھ نہیں ہویا بنا گھر تعمیر کر خلد بری وچے گھر تعمیر کر دوستو اس سٹیج دے موجود بیٹھیں میں خورشید ملت دا نوکران یاد فرمائنے میری عادت گلڈ تھی ورنئی تو سا خموشی نال بس ہوئی تو میں مختصر حاضری دے سا یہ بول پوسو تو تھوڑی حاضری ہے جو رنگ ڈھیرا ویسی میں این نظم جری پڑھدا بیان نات شریف ایہن 17 شیری دے وچ اسلامی ہے سارے چھوڑ کے 4 شیر تے 2 شیر دعا دے آمن سرے مقصد جرے کو مارم زان دے وچ جنہ وصال تھے ان دی نظم لکھی ہے گج کے سوال لاکھو گزریا ویلا بل ہاتھ نہیں ہویا منا گھر تعمیر کر خلد بری وچے گھر تعمیر کر خلد بری وچے لا بوٹ ذکر دے دل دی زمین وچے لا بوٹ ذکر دے دل دی زمین وچے پنیو جہانی اتے پھل جیندہ کھاونا گزریا ویلا بل ہاتھ نہیں ہویا وڑا شیرے چھوڑ بے سو کوٹھیاں محل تے بغات وی چھوڑ بے سو کوٹھیاں محل تے بغات وی رہن نہ دسن سانو اتھا ایک رات وی رہن نہ دسن سانو اتھا ایک رات وی کفن دا ٹوٹا سارے رگ کے چھپاونا گزریا ویلا بل ہاتھ نہیں ہویا بڑا
شیر اللہ شریف دا بڑا قیمتی شیر ہے جنہوں سوچ سمجھ آونجے سبحان اللہ سو ایک بارہ کو چاپ چاپ کے سبحان اللہ گزری عبداللہ بل ہاتھ نہیں ہویا بنا جدہ دی حدیث اللہ والیاں سنائیے جدہ دی حدیث اللہ والیاں سنائیے کبر چسائی دی جلوہ نمائیے حبیبی یا رسول اللہ تدنا سائے برکت ہلت دنا جن تو دکھ ٹل دے دل آنتے بار گناہ دے مارن تائیں تجی نسبت دیکھ کے والوے دل انیا سب پئی سادے نکلی ہے سادے نکلے ہو سو سفل وے دل اسا سن بیٹھے اسو خبر دے وچے تاہی مسمے دیوے بلوے دل جدہ دی حدیث اللہ والیاں سنائیے کبر نسائی دی جلوہ نمائیے جلوہ حضور بچے کبر دکھاونا سمجھ آگیا سبحان اللہ پھر تراشیر دعا دین اور بھائی ظفر حسین دی سجنو صدارو شان کبر ہوئے ظفر حسین دی سجنو صدارو شان کبر ہوئے مدینے والے مدنی دی مدینے والے مدنی دی اوتے نظرے مہر ہوئے ظفر حسین دی سجنو صدارو شان کبر ہوئے پچھے تو سبحان اللہ سرطرہ شیرن ظفر حسین دی سجنو صدارو شان کبر ہوئے مدینے والے مدنی دی مدینے والے مدنی دی اوتے نظرے مہر ہوئے ظفر حسین دی سجنو سچا عاشق نبی دا تے پردہ پاک لیدا سچا عاشق نبی دا تے پردہ پاک لیدا صحابہ دا خادم پیشیدہ ہر ولیدہ عقیدت مند نو یلفت دا ملیا سارا سمر ہووے عقیدت مند نو یلفت دا ملیا سارا سمر ہووے مدینے والے مدنی دی مدینے والے مدنی دی اوتے نظرے مہر ہووے ظفر حسین دی سجنو شیر آمین اکسے چاکری شیر می بستا رہے سالا خدا دی پاک رحمت دا او می بستا رہے سالا خدا دی پاک رحمت دا قبر اندر حشر توڑی ہوئے پل پل اے راحت دا قبر باغے جنت ہوئے قبر باغے جنت ہوئے ابد باغے دا گھر ہوئے عقیدہ یوں دا حنفیہ اسا ہے یقین رکھ دے عقیدہ یوں دا حنفیہ اسا ہے یقین رکھ دے بھرے ہوئے جام کوثر دے ہتھوں مولا دے او پیسی پروانہ ہے دعا منگدا پروانہ ہے دعا منگدا دعا میں دا اثر ہووے بالکل نہایت مختصر حاضری کیتی ہے اللہ فقیر دی حاضری قبول فرماوے اللہ تبارک و تعالی تو آمنا کچھ لینے